اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ویڈیو سنن آلیاں تے ویکھن آلیاں نوں ساڈی طرفوں السلام علیکم۔ چوہدری عابد گلزار، ضلع کوٹلی، تحصیل کھوریٹا، پنڈ سیری چتر۔ تے آستانہ پاک ایہناں دا پناگ شریف ہے، ضلع کوٹلی وچ۔ منن آلے لوک نیں تے بڑے پیار تے محبت نال ملن واسطے آئے نیں۔ عابد گلزار جیہڑا ہے، ایہہ یو کے ہوندا ہے، چھٹی آئے نیں۔ ایہہ ایہناں دا چھوٹا بھائی ہے یاسر گلزار، ایہہ امجد مشتاق، چاچا زاد، تایا زاد، اک ہی چیز، بھائی ہے ایہناں دا۔ ایہہ ملک بشیر، ملک خالد، ایہہ ملن واسطے آئے نیں۔ مالک مہربانیاں کرے، صحت دے ایہناں نوں وی تے مینوں وی، تے تھوڑی جیہی حاضری وی ہو جائے، کیونکہ کافی دناں توں طبیعت خراب سی۔ مالک نے کرم کیتا ہے۔ رومیِ کشمیر عارفِ کھڑی، بے شک۔ میاں محمد بخش رحمت اللہ علیہ۔ سبحان اللہ۔ سخن لکھدے نیں، آ اکو تیری اے اوٹ خدایا، تے ہور نہیں کجھ سجھدا، جس دیوے نوں توں آپے ہی بالیں، اوہ نہیں کسے توں بجھدا۔ تے توں صاحب میں چوڑا تیرا، تے میں ادنیٰ توں اعلیٰ۔ فضل تیرے توں صدقے جاواں، او توں اے میرا رکھوالا۔ تے سبھو نور اوسے دے نوروں، اوس دا نور حضوروں، اس نوں تخت عرش دا ملیا، تے موسیٰ نوں کوہ طوروں۔ تے میاں صاحب ہوری آہندے نیں، آل اولاد تیری دا منگتا، تے میں کنگال زیانی، پاؤ خیر محمد تائیں، او صدقہ شاہ جیلانی۔ اپنے مرشد دے دربار جا کے تے میاں صاحب ہوری آرزو کردے نیں، آ قلب میرے نوں جندرا وجیا، تے کنجی سائیاں ہتھ تیرے، نام خدا دا لا چھڈ جندرا، تے لو لگے تن میرے۔ تے اگے میاں صاحب نے آکھیا، او در مرشد دا چھڈیں نائیں، تے ہو جاویں دا روگی، جیہڑی بکری اجڑوں نکھڑی، او بگھیاڑا جوگی۔ جیہڑا آوارہ بندہ، اوہنوں سہ خطرے نیں۔ تے جیہڑا کسے دا ہو جاندا ہے، اوہدا فیر اوہ راکھا ہوندا ہے۔ بے شک، بے شک۔ سرکار لکھدے نیں، او سیخ اتے مکھن پکانا تے ڈاڈھا اوکھا کم اے، او بچڑے دے کے پہنچانا، ایہہ تے سخی حسین دا کم اے۔ تے طاقت ہوندیاں زور نہیں لایا، او بیٹھے نیں من رضائی۔ پانی باجھ پیاسے چلے، او دین دنی دے سائیں۔ تے فیر ملک صاحب، جس ویلے کوئی کسے کول آؤندا اے نا، تے اوہدا دل راضی ہووے نا، اگلا اوہدی سیوا شیوا کرے، تے اوہدا دل خوش ہووے، تے اوہدا فیر وی دل کردا آؤن تے۔ بے شک، بے شک۔ تے سرکار آہندے نیں، او جیہڑی مہندی او رنگ نہ دیوے، اوس مہندی دا کی لانا؟ او جتھے گیاں دی قدر نہ ہووے، تے لین اوتھے کی جانا؟ انگلینڈ جیہڑا بھائی ہوندا نا ریاض، فیملی شیملی اوہناں دی اوتھے ہی اے۔ تے بال بچہ جی اوتھے ہی پڑھدا، فیر اوہ وی اوتھے ہی ہوئے۔ تے شعر تے اوہناں آکھیا بھئی مینوں دو ترے اوہناں دسے نیں بھئی ایہہ مینوں بڑے پسند نیں تے حقیقت وی اے۔ ایہہ دنیا اک مسافر خانہ، تے اک آوے اک جاوے۔ او کسے دی کی اے مجال محمد، ایتھے پکے ڈیرے لاوے۔ تے سرکار لکھدے نیں، او دکھ تیرے مینوں سون نہیں دیندے، تے کر کر آون آلے لگے روگ محمد بخشا، او ککھ نئیں چھڈدے پلے۔ تے ٹر گئے نیں یار محبتاں والے۔ ملک صاحب، سرکار لکھدے نیں، آ ٹر گئے یار محبتاں والے، تے نالے ای لے گئے ہاسے۔ دل نہیں لگدا یار محمد، ہن جائیے کیہڑے پاسے؟ تے ملک صاحب، میاں صاحب ہوری لکھدے نیں، او ولی اللہ دے او مردے نہیں، تے او کردے نیں پردہ پوشی۔ کی ہویا جے دنیا اتوں تے ٹر گئے نیں نال خموشی۔ ملک خالد صاحب، سرکار لکھدے نیں، او جنہاں عشق نمازاں پڑھیاں تے او کدے نہیں مردے۔ او ولیاں دے درباراں اتے ویکھ لو دیوے بلدے۔ تے ولی اللہ دے بھانڈا تک کے او پاندے نیں خیر حضوروں۔ جیہڑے پاک غروروں ہوون، سو پر کر دیندے نوروں۔ او ویکھ لیندے نیں، آہ بھانڈا صاف اے، اوہدے وچ خیر پاندے نیں۔ مرید این تے بڑے ہوندے نیں، وچوں کوئی چند مرید ہوندے نیں جیہڑے کوئی لیندے نیں، جنہاں دے اندر دی صفائی ہوندی اے۔ صفائی اندر دی بڑی مشکل ہوندی اے۔ ویکھو جی، میاں صاحب ہوراں دا کلام جیہڑا اے، وچ میں دسیا، میں کہیا جیہڑا جیہڑا کسے نوں شعر پسند ہووے، اوہ دسدا اے۔ تے ملک ہوراں آکھیا، باپ دی شان وچ۔ تے پہلاں تاں سرکار لکھدے نیں، آ ماں تے باپ دوویں سجنو، تے رب دا مٹھا اے میوہ، او جس نے جنت جانا ہووے، ایہناں دوواں دی کر لے سیوا۔ تے باپ مرے سر ننگا ہوندا، او ویر مرن کنڈ خالی، ماواں باجھ محمد بخشا، او کون کرے رکھوالی۔ بھائی نذیر اک آزاد کشمیر توں، اجے فون تے ہی رابطہ ہوندا، ملاقات نہیں ہوئی۔ تے اوہناں دی پسند دا شعر، او کی ہویا جے میں قیدی ہویا، تے سدا قیدی نہیں رہنا، اک دن مولا کرم کریسی، او چل سنگاں وچ بہنا۔ ایہہ چوہدری عابد گلزار دی فرمائشی شعر ہے۔ او ٹر گئے نیں دلدار دلاں دے، تے وطنوں چک مہاراں، اجڑی وستی اج نظری آوے، او کنڈ دتی جد یاراں۔ او ڈیگر ٹلی تے شاماں پئیاں، تے سب پنچھی گھراں نوں آئے، او نہیں آؤندے فیر محمد، او موت جنہاں نوں لے جائے۔ تے چادر پھٹے تروپا لگدا، او دل پھٹے کنج سینا۔ سجناں باجھ محمد بخشا، او کی مرنا کی جیونا۔ تے باغ بہاراں تے گلزاراں، او بن یاراں کس کاری، یار ملن دکھ جان ہزاراں، تے میں شکر کراں لکھ واری۔ ویکھو جی، بہاراں تے سجناں نال ہوندیاں نیں۔ بیٹھے گپاں ٹھپاں لائیاں، زندگی دا ایہہ ہی مزہ ہے۔ تے جس ویلے کسے دا کوئی سجن جدا ہو جاندا ہے، اوہدیاں یاداں پچھے رہ جاندیاں۔ میں انہاں تے تلکن رستہ۔ ہاں، چوہدری عابد پئے آہندے نیں، میاں صاحب ہوراں آکھیا، او میں انہاں تے تلکن رستہ، تے کیوں کر روے سنبھالاں، دھکے دیون والے بہتے، تے توں ہتھ پکڑن والا۔ تے جیون جیون کوڑا ناواں، تے موت کھڑی سر اتے، لکھ کروڑ تیرے توں سوہنے، او خاک اندر ونج ستے۔ تے فیر ملک صاحب اگے سرکار لکھدے نیں، او توں بیلی تے سب جگ بیلی، او ان بیلی وی بیلی، سجناں باجھ محمد بخشا، آ سنجی دسے حویلی۔ جتھے سجن نہ نظر آوے، اوہ تے فیر جاڑ دسدا اے۔ بے شک، بے شک۔ تے جاڑ دے وچ وی ہووے تے سجن کول ہون تے بہاراں ای بہاراں ہوندیاں۔ پیر میرے دی صحبت مجلس۔ ایہہ چودھری تاج صاحب مرحوم دے پوترے نیں، امجد مشتاق، ایہناں وی کوئی شعر دسیا میاں صاحب ہوراں دا۔ تے سرکار لکھدے نیں، او پیر میرے دی مجلس یارو، تے بہتر نفل نمازوں، اک اک سخن شریف اوہناں دا، تے کردا اے محرم رازوں۔ تے میں نیواں میرا مرشد اچا، تے میں اچیاں دے سنگ لائی۔ او صدقے جاں اوہناں اچیاں توں، جنہاں نیویاں نال نبھائی۔ چودھری گلزار صاحب مرحوم دے صاحبزادے نیں عابد گلزار، یو کے توں جیہڑے آئے نیں، تے اوہناں دا فرمائشی شعر اے۔ او جیہڑیاں گڈیاں آپے ای اڈیاں، تے اوہ کدے نہ کرن اچائیاں۔ اوہ وا گڈیاں اوئے چنگیاں اڈیاں، جیہڑیاں سائیاں آپ اڈائیاں۔ اصل گل تے جے کسے دا پچھے کوئی خصم ہووے تے۔ بغیر خصمے توں تے گل کوئی نہ بندی۔ تے لے فیر یار حوالے رب دے، او میلے نیں چار دناں دے۔ اس دن عید مبارک ہوسی، او جس دن فیر ملاں دے۔ تے لے فیر یار حوالے رب دے، او مل لے جاندی واری۔ ایس ملنے نوں فیر سکدا رہسیں، او بہہ کے عمراں ساری۔